میرے پیارے بھائیو اے آیتاں نے 108 جڑا بندہ انہاں نو پڑھ لیندا ہے اللہ پاک انہوں عذاب قبر تو بھی محفوظ فرما لیندے نے، چوراں ڈاکواں تو بھی محفوظ فرما لیندے نے، اچانک حادثات تے بیماریاں تو بھی محفوظ فرما لیندے نے، اور 100 آیتاں دی برکت نال اللہ پاک پوری رات دے قیام دا ثواب بھی عطا فرما دیندے۔ تشریف لاتے ہیں مبلغ اسلام فضیلت الشیخ حضرت مولانا قاری تنویر شاکر حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن لا تسمعوا في هذا القرآن والغوا فيه لعلكم تغلبون۔ حضرات و حاضرین، صاحبو، ساتھیو، عزیز مسلمان بھائیو، قابل احترام اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثناء اللہ وحدہ لا شریک دی ذات لئی خاص ہے، جو پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، مشکل کشا، حاجت روا ہے۔ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائد و جہاں، امام اعظم، خطیب اعظم، امام الانبیاء، خطیب الانبیاء، میرے اور تہاڑے دلان دی بہار اور رونق، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے میرا اللہ میری اور تساں حضرات دی طرفوں بے شمار درود و سلام نازل فرمائے۔ معزز سامعین، اللہ رب العزت دا بہت بڑا احسان ہے کہ اس مالک نے اپنی خاص توفیق اور رحمت دے نال سنو اپنے پاک کر مسجد دے اندر حاضری دا موقع نصیب فرمایا۔ الحمدللہ نماز مغرب با جماعت ادا کر کے قرآن و سنت دیاں باتاں سنن سنان لئی مسجد دے اندر حاضر ہاں۔ دعا فرماؤ اللہ رحیم و کریم ساڈا سارے اندہ مل بیٹھنا قبول فرما کے بغیر حساب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرما دین۔
میرے تو قبل جماعت دے عظیم خطیب ابھردے ہوئے نوجوان خطیب فاضل نوجوان بلبل قرآن حضرت مولانا قاری عبداللہ اسلم ربانی صاحب حافظہ اللہ تعالی درود پاک دے فضائل دے حوالے نال بڑا ہی مدلل خطاب فرما چکے نے، اور انہوں تو قبل خطیب حرد العزیز فاضل نوجوان حضرت مولانا قاری محمد الیاس محمدی صاحب حافظہ اللہ تعالی انہوں نے میدان معاشر دا منظر بڑے پیارے انداز دے نال اور بڑے پرفکر پرسوز انداز دے نال پیش فرمایا ہے۔ دعا فرماؤ اللہ پاک انہاں نوجوانہ دے علم و عمل دے اندر برکت دا نزول فرمائے۔ حضرات، اللہ رب العزت نے قرآن پاک نو ایسا مقام عطا فرمایا کہ جندہ بھی تعلق قرآن پاک دے نال جڑ گیا، اللہ پاک نے اپنی رحمت دے نال انہوں ایسیاں بلندیاں ایسیاں شانہ تے ایسا مقام عطا فرمایا ہے کہ دنیا تے دھکے کھاندیاں لوگاں نو غلامی دی زندگی بسر کرن والیاں نو جدوں قرآن دی نسبت نصیب ہو گئی، اللہ پاک نے اینی بلندی عطا کیتی ہے چل دے زمین تے نے قدماں دی آواز رب دی جنت اندر سنائی دیندی ہے۔ میں مبارکباد پیش کرنا اپنی انہاں ویراں انہاں بزرگاں نو اور اپنی اسلامی روحانی ماواں اور بہناں نو کہ جڑے ماشاءاللہ ہر مہینے مسجد دے اندر آ کے بڑے پیار نال بڑی محبت نال اور بڑے ہی نظم و ضبط دا مظاہرہ کر دیے ہوئے قرآن و حدیث دیاں باتاں سن دے۔ میرے پیارے بھائیو، اسی تے انسان اللہ پاک نے اشرف المخلوقات بنایا ہے۔ صبح ہی اس بات دا مشاہدہ کر لیا جے، ایک بندہ مومن بازار دے اندر جا رہا ہوئے، بازار دے اردہ گرد بہت سارا کوڑا کرکٹ کاغذات اور کافی ساریاں چیزاں مل جاندیاں نے، لیکن انسان سب نو نظر انداز کردہ ہویا پیران دے تھلے روندہ ہویا گزر جاندہ ہے۔ لیکن چل دیاں کسے ایسے کاغذ تے نظر پہ جائے جن دے تے یقیناً نہیں، صرف تھوڑا جیا کوئی شک پہ جائے کہ اے جڑا کاغذ بازار اندر پہ ہے ان دیتے قرآن پاک دا کوئی حرف لکھیا ہویا ہے، کوئی آیت مبارکہ لکھی ہوئی ہے، تو بندہ مومن دے قدم فوراً رک جاندے نے، پیچھے ہٹ دے انہوں اٹھاندہ ہے صاف کردہ ہے وند ہے۔ اگر واقعی قرآن پاک دی کو آیت لکھی ہے یا کوئی لفظ لکھے ہے، انہوں اٹھا کے کسے پاکیزہ جگہ تے رکھ دے۔ کیوں؟ کاغذ تے ہور بھی بڑے پئے نے اور بڑیاں سونیاں انہاں تے تحریراں لکھیاں نے، بڑیاں پیاریاں عبارتاں لکھیاں نے اور بڑے ڈیزائن بنا کے بڑے خوبصورت انہاں تے جناب نقش و نگار کر کے لکھے ہوئے نے، لیکن انہیں کسے کاغذ نو نہیں اٹھایا، صرف انہوں اٹھایا ہے جن دے تے قرآن پاک دی آیت مبارکہ لکھی ہے۔ وجہ کی ہے؟ کیونکہ جس چیز دی جس کاغذ دی نسبت قرآن نال جڑ گئی ہے او گلی اور کوڑے کرکٹ دی جگہ اور روڑی دا مال نہیں رہ گیا، بلکہ اللہ پاک نے انہوں بلندی عطا کر کے اپنے پاک کر اور پاکیزہ جگہ دی زینت بنا دیتا ہے۔ میرے پیارے بھائیو، قرآن اللہ پاک دی بہت بڑی نعمت ہے۔ اللہ پاک دا ساڑھے تے بہت بڑا انعام ہے کہ رب نے قرآن پاک جیسی عظیم نعمت نال سانو نوازے ہے۔ حضرات، قرآن پڑھیا جائے پھر بھی عظیم، قرآن سنیا جائے پھر بھی فائدہ، قرآن پاک تے غور و فکر کیتا جائے پھر بھی دنیا آخرت دیاں بھلائیاں۔ لیکن کافر چاہے نبی پاک دے دور دا ہوئے یا سن 2021 دا ہوئے، ان دی ہر دور دے اندر کوشش رہی ہے کہ نہ قرآن نو پڑھیا جائے نہ قرآن نو سنیا جائے۔ نبی پاک دے دور دے کافران نے ویکھیا کہ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام قرآن پاک دی تلاوت فرماندے نے، جڑا قرآن سندا ہے دیوانہ ہو جاندہ ہے، کلمہ پڑھ کے غلام بن جاندہ ہے۔
اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے خلاف بڑے بڑے پراپے گنڈے کیتے حتیٰ کہ ہجرت کرن تے مجبور کر دیتا. کیوں؟ اس واسطے کہ قرآن پڑھ دے. میرے پیارے بھائیو، پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قرآن پاک پڑھ دینے، پابندیاں لگائیاں گئیاں، آواز آہستہ کرندہ کیا گیا، طرح طرح دے اعتراضات اٹھائے گئے، کیونکہ کافر نہیں چاہندہ قرآن پڑھیا جائے، کافر نہیں چاہندہ قرآن سنیا جائے. کافر تے آندہ لا تسمعوا لہذا القرآن، اس قرآن نو نہ سنو، کی کرو والغوا فیہ. جدو قرآن پڑھے اللہ دا پیغمبر، جدو قرآن پڑھن صدیق اکبر، جدو قرآن پڑھن فاروق اعظم، جدو قرآن پڑھن پیارے عثمان بن عفان، جدو قرآن پڑھن پیارے علی المرتضیٰ، دیگر پیغمبر دے صحابہ شور مچا دیو، رولا پا دیو. اللہ دے محبوب پیغمبر علیہ السلام لوگاں نو قرآن پڑھ کے سنان، واہ واہ تے ہو دیاں آوازاں بلند کر دیو، رولا تے شور شرابہ اینا پا دیو کہ قرآن دی آواز کسے تک نہ پہنچے. میرے پیارے بھائیو، اونا اپنے وقت دے لحاظ نال اپنی بھرپور کوشش کی تھی کہ قرآن نہ پڑھیا جائے، نہ سنیا جائے، نہ سنایا جائے. آج دے کافر نے بڑی سازش دے نال، بڑے پراپے گنڈے اور بڑی کوشش دے نال انہیں کہا آج دے مسلمان نو قرآن تو دور کرو، انہا تعلق قرآن تو توڑ دیو. کیوں؟ اگر ایک قرآن نال جڑ کے رہے گا، اندہ تعلق رب رحمان نال جڑے گا. اگر قرآن نال اندہ تعلق ہوئے گا، اندے اندر غیرت ایمانی آئے گی، اندے اندر شرم و حیا آئے گا. کافر نے، آج دے کافر نے مسلمان نو کیویں قرآن تو دور کیتا؟ انہیں کہا اندے ہاتھ اندر ٹچ موبائل پکڑا دیو، انہوں سستے ترین انٹرنیٹ دے پیکج دے دیو، نئی پیکج لاندہ انہوں فری ایم بی دے دیو، انہوں طرح طرح دے جناب واٹس اپ دے کے، فیس بک دے کے، انہوں یوٹیوب دے دیو، انہوں ٹیوٹر دے دیو، انہوں انسٹاگرام دے دیو، فلاں فلاں چیزاں دے کے انہوں موبائل اندر اینا مصروف کر دیو کہ نہ اندے کولوں ماں باپ واسطے ٹائم بچے، نہ اندے کولوں اولاد لئی ٹائم بچے، نہ اندے کولوں قرآن لئی ٹائم بچے. قرآن پاک تو دور کرن لئی نوجوان تیرے ہاتھ دے اندر موبائل پکڑا دیتا گیا اور پھر تینوں فری ایم بی دے دیتی گئی. تو بڑا خوش ہو گیا کہ مینوں انٹرنیٹ فری مل گیا ہے. او میرے پیارے بھائی، اے تینوں انٹرنیٹ فری نہیں دیتا جا رہا، بلکہ قرآن پاک تو دور کرن لئی بے حیائی بے غیرتی دا ٹیکہ لگایا جا رہے ہیں. اسی خوش بیٹھے ہیں کہ فلاں کمپنی بڑی ایم بی فری دے رہی ہے، فلاں کمپنی بڑا انٹرنیٹ فری دے رہی ہے، فلاں کمپنی بڑے میسج کر رہی ہے. کوئی میسج آ جائے کہ اینا لوڈ کراؤ تے تانوں اینا انٹرنیٹ فری مل جائے گا، رات دا ایک کیوں نہ وجہ ہوئے، پجا پھرے گا ادھر جا کالا کر. او کی ہو گیا بھائی یارہ کتے آفر آئیے، اے ضائع نہ ہو جائے. اور میرے پیارے بھائیو، جس امت نو اللہ پاک نے قرآن پاک جیسی عظیم دولت دیتی ہوئے، او پھر رل جائے در در تے دھکے کھا کے، جگہ جگہ تے او جناب قرآن پاک تو دور ہو کے ذلیل ہو جائے، اندے تو وڈی بدبختی تے بد نصیبی کی ہو سکتی ہے. اے قرآن پاک اللہ پاک نے بہت بڑی دولت عطا فرمائی ہے. لو آج دی اس ملاقات دے اندر انشاءاللہ میں گناہگار، اللہ پاک دے قرآن پاک دا طالب علم تے ایک ناجیز ادنا جیا خادم، تین باتاں تساں حضرات دے نال کرنا چاہنا. دعا فرماؤ اللہ پاک اپنی رحمت نال حق سچ بیان کرن دی توفیق عطا فرمان. اللہ سن سنا کے سنو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمان. میں ایک دعا کرنا ذرا محبت نال آمین کیا جے. عرشاں والیا شاہا تیرے واسطے کیڑی کوئی کمی ہے ربا جی میں آج کٹھیاں کیتا ہی اپنی رحمت نال سانو سارے انو بیت اللہ اندر انجی کٹھیاں بے کے خطبہ جمعہ پڑھن دی توفیق عطا فرما. توجہ کرنا ذرا غور فرمانا. تین باتاں میں عرض کرنی ہے قرآن پاک دے حوالے نال. میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، پھر بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرات پہلی بات قرآن پاک دی تلاوت کریا کرو، قرآن پاک نو پڑھیا کرو. دوسری بات قرآن پاک نو سنیا کرو. اور تیسری بات یہ کہ قرآن پاک تے غور کریا کرو. قرآن سانو آندہ کیے چاندہ کیے، قرآن ساڑے نال گل کی کردہ ہے. اے تینہ گلاں تے جدو اسی توجہ کر لئی نا، اے تینے گلاں جدو ساڑے اندر آ گئی ہیں، انشاءاللہ اللہ پاک دنیا بھی بہتر کر دیں گے، آخرت بھی بہتر فرما دیں گے. عرشاں والیا شاہ سانو سارے انو اپنی رحمت نال قرآن پاک نال سچی پکی محبت نصیب فرما دے. اچھی کہو آمین. عزیزان من آ میرے مسلمان ویران،
रब दे नबी जग दे नबी रब दे हबीब अलैहिस्सलाम मेरे आका मेरी मक्की मदनी सरकार कौन जिन्ना जिया कायनात अंदर आया कोई नहीं, मालके हकीकी ने बनाया कोई नहीं, ए पूरे ज़माने अंदर कोई नहीं, किसी माँ ने जनेया कोई नहीं, अरशां वाले रहमान ने गलेया कोई नहीं। ओ लोगो कौन पैगंबर जिन्ना दे बारे मैं ते अक्सर कहा करना वा, ओ उच्ची आन वाला उच्ची शान वाला, ओ भले बाग वाला भले राज वाला, ओ लड़ लगे आंदी बड़ी लाज वाला। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया लोगों इक़राउल कुरान, फरमाया दुनिया कायनात दे लोगों कुरान पाक नो पढ़िया करो, अल्लाह दे कुरान दियां तिलावतां करया करो, अल्लाह दी मुकद्दस ते पाकीज़ा कलाम नो पढ़िया करो। फायदा की होएगा? फरमाया फ़ा इन्नहु याती यौमल क़ियामा, कल क़ियामत दा दिन होएगा। मैदान महशर दा मंजर सिमात फरमा चुके हो, जिस दिन कोई किसी दे कम नहीं आएगा, भाई भाई दे कम नहीं आएगा, औलाद मापियां दे कम नहीं आएगी, दुनिया दियां दौलतां कम नहीं आउणगियां। ए जिहड़ी दुनिया नाल अज प्यार पा लिया, ये दुनिया नहीं बनदी बंदे दी, ते बंदा जानी दुनिया दा घर लोग बनाई फिरदे ने, ए अड्डा फानी दुनिया दा। फरमाया कल क़यामत दे दिन जदों कोई किसी दे कम नहीं आ रहा होएगा, ए अल्लाह दा कुरान फ़ा इन्नहु याती यौमल क़ियामा शफ़ीअन लि अस्हाबिही। फरमाया जिहड़े लोग कुरान पढ़दे होणगे, रब दा कुरान उन्हां दा सिफारशी बन के रब दे दरबार अंदर आ जाएगा। कुरान पाक नो पढ़िया करो लोगो। पहली बात मैं मुकम्मल करके दूसरी बात नो अगे चलाना चाहना। फरमाया कुरान पढ़िया करो, कुरान सिफारशी बन के आएगा। और लोगो किवें दा मंजर होएगा? मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया लोगो युता यौमल क़ियामा बिल कुरानी व अहलिहि अल्लज़ीना कानू यअमलूना बिही तक़दुमुहु सूरतुल बकरा व आले इमरान तुहाजानी अन साहिबिहिमा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया लोगो कल क़यामत दा दिन होएगा, मैदान माशर अंदर रब दा कुरान आएगा, अल्लाह दा प्यारा कलाम आएगा। फरमाया इधर ओ लोग आउणगे अहलिहि अल्लज़ीना कानू यअमलूना बिही, जिहड़े कुरान पाक नो पढ़ के इंदियां आयतां ते अमल करदे होणगे, कुरान पाक दे अहकाम नो मनदे होणगे। फरमाया ये लोग अल्लाह दे दरबार अंदर आउणगे। इधर रब दे कुरान दा कारी आ रहा है, रब दे कुरान नाल प्यार करन वाला आ रहा वे, रब दे कुरान दियां तिलावतां करन वाला इंसान आ रहा है। फरमाया तक़दुमुहु सूरतुल बकरा व आले इमरान, अल्लाह दे कुरान दियां दो सूरतां, एक सूरतुल बकरा और दूसरी सूरा आले इमरान, ये अल्लाह दे दरबार अंदर चलियां जाणगियां। इस बंदे तो पहले रब दे दरबार अंदर पेश हो जाणगियां, इंदियां वकील बन के इंदियां सिफारशी बन के अल्लाह दे दरबार अंदर हाजिर हो जाणगियां। कहणगियां अल्लाह असी इंदी सिफारिश लई हाजिर होइयां। आ मेरा वीर तवज्जो कर, मेरे पैगंबर दा एक होर फरमान मिला ले, इंशाअल्लाह बात समझ आ जाएगी। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया लोगो अस्सियामु वल कुरान, फरमाया कल क़यामत दा दिन होएगा, एक रोज़ा और दूसरा अल्लाह दा कुरान। अगे रमज़ानुल मुबारक करीब करीब आ रहे हैं, अल्लाह सानू सारियां नू नसीब फरमा दे।
فرمایا قیامت دا دن ہوئے گا, روزہ آئے گا, اللہ دے دربار اندر رب دا قرآن بھی آ جائے گا, دونوں اپنا اپنا کیس سنان گے, اپنی اپنی گل کرن گے. انہاں وچوں قرآن بولے گا, کہے گا اللہ تیرا اے بندہ میرے نال اینا پیار کردا, انی محبت میرے نال کریا کردا. اے رات دیاں تاریکیاں اندر جدو دنیا آرام دی نیند سو جایا کر دی, اللہ اے میریاں تلاوتاں کریا کردا, اے مینوں پڑھیا کردا, کدی میریاں تلاوتاں سنیا کردا, کدی نوافل اندر, کدی نماز تراویح اندر, کدی نماز تہجد اندر. اللہ میریاں تلاوتاں سنوالا. اللہ سونیا میں امدا سفارشی بن کے آیا وا, آ میرا ویر توجہ کر, تائیں تے کہن والا کہندا ویکھو نی سیو ایک عربی جوان نی, او ہس ہس گلاں کردے نال رحمان نی. ویکھو نی سیو ایک عربی جوان نی, او ہس ہس گلاں کردے نال رحمان نی. نالے پیا دسے اپنا پتہ نشان نی, کان لا سنیے اے کیڑا او ماہیا, اے کیڑا ماہی. فرمایا چٹھی آسمانو احمد سرور نو آئیا. اللہ دا قرآن سفارشی بن کے رب دے دربار اندر آ جائے گا. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو فائیو شفان, ادھر سیام دی سفارشی, ادھر قرآن دی سفارشی. اللہ پاک دووان دی سفارش قبول کر کے اپنے اس بندے نو جنت دا مہمان بنا دیں گے. فرمایا قرآن پڑھیا کرو, اقرأ القرآن. لوگو آج دنیا دیاں عدالتاں دے اندر بندہ کسے تھانے کچہری اندر پھنس جائے نا, ایتھے کھڑا کلا بے یارو مددگار, بڑا پریشان تے بڑا حیرانے, پتہ نہیں میرے نال کی بنے گا. اچانک سامنے نظر پیندی ہے, اے جی ساڑے پنڈ دا نمبردار آ گیا ہے, اے پنڈ دا جناب چودھری صاحب آ گئے نے, اے میرے علاقے دا ایم پی اے تے ایم این اے آ گیا ہے, ان دے نال میری دعا سلام ہے, تھوڑا تعلق ہے. بندے نو حوصلہ بچ جاندا ہے کہ ہون گل ہو جائے گی, ہون میری گل بن جائے گی, کچھ نہیں ہون لگا میرے نال. او میرے پیارے بھائیو, اللہ دے قرآن نال پیار کرو, رب دے قرآن نال محبت کریا کرو. اے درس قرآن, اے جلسے, اے کوئی شغل تے میلہ نہیں. ان دا مقصد تہانو صرف طرز سنانا تے شعر و شاعری سنا کے ٹور دینا نہیں. ان دا مقصد ہے کوئی سبق حاصل کر کے جائیے کہ دنیا دے اندر ساری زندگی دا مقصد کیے. او میرے ویر کل قیامت دے دن جدو نہ باپ کا ماریا ہوئے گا, نہ ماں کا ماری ہوئے گی, نہ دنیا دیاں دولتاں ڈگریاں تے عہدے کا مارے ہونگے. رب کعبہ دی قسم ہے, اگر اقرأ القرآن تے عمل کر کے قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں ہونگیاں, قرآن پاک دی آیات مبارکہ نو اپنی گلے دی مالا بنایا ہوئے گا, رب کعبہ دی قسم اٹھا کر کے آنا جدوں بے یارو مددگار کھڑا ہوئیں گا, رب دا قرآن آئے گا, تیری سفارش کرے گا, انہوں تک رب دے دربار وچوں رب دا قرآن پیچھے نہیں ہٹے گا جدوں تک تیری سفارش کر کے تینوں اللہ پاک دی جنت دا مہمان نہیں بنا لے گا. پیار کر رب دے قرآن نال, محبت کر اللہ دے قرآن نال. پہلی بات مکمل ہو گئی. دوسری بات تے غور فرمانا, میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات, پہلی بات ہے کہ قرآن پڑھیا کرو, دوسری بات ہے قرآن سنیا کرو. قرآن سنن دا فائدہ کی ہوئے گا, اور قرآن سننا یہ ایسا پیارا عمل ہے, ایسا عظیم عمل ہے. میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو اللہ پاک کسے بھی گل تے اینی توجہ نہیں دیندے, اینی غور نال کسے گل نو نہیں سن دے. ویسے تے اللہ پاک دی ذات مبارکہ ہر وقت ہر گھڑی ہر چیز نو سن دے نے, حتیٰ کہ انہو علیم بذات الصدور, کہنا تے دور دی گالے سینیاں دے اندر جو راز چھپے ہوئے نے انہاں نو بھی میرا رب جاندہ ہے. لیکن ایک ہوندہ ہے خصوصی پروٹوکول, خصوصی توجہ. فرمایا اللہ پاک کسے چیز نو اینی خصوصی توجہ نہیں دین دے جنی توجہ اودوں فرمان دینے جدو اللہ دا نبی رب دے قرآن دی تلاوت کر رہا ہوئے. کی مطلب
قرآن پاک دی تلاوت سننا اینا عظیم عمل ہے کہ اللہ پاک بھی بڑی محبت نال قرآن پاک دی تلاوت سن دے نے۔ توجہ کرنا ذرا غور فرمانا، میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم عزیزان من میرے مسلمان ویران، قرآن پاک دی تلاوت سننا اینا پیارا عمل۔ لوگو سنیا کرو قرآن پاک نو، محبت تے کسرت نال سنیا کرو، ذوق شوق نال قرآن پاک دیاں تلاوتاں سنیا کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا غلامی جنہ دا نام ہے سیدنا اسید بن حضیر رضی اللہ تعالی، میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے نہیں، آن کے عرض کیتی اللہ دی رسول رات میں بڑا عجیب منظر ویکھے ہے جی سونیا کی دیکھ کے آیا الکیتی سونیا میں رات قرآن پاک دی تلاوت کر رہا سا، اچانک میں ویکھیا میرا گھوڑا ڈرن لگ گیا، تبکن لگ گیا، میں نو خطرہ محسوس ہویا کیتے میرے بیٹے نو کیتے میرے بیٹے نو نقصان نہ پہنچا دے، کیتے میرے بیٹے تک نہ پہنچ جاوے، میری معصوم جے کلیے میرا چھوٹا جیا بیٹا کیتے انہوں نقصان نہ پہنچے۔ فرماندے نے میں تلاوت بند کیتی تے آسمان وال نظر اٹھائیے، ایک روشنی آسمان وال جا رہی ہے تے میرا گھوڑا آرام نال کھڑا ہو گیا، بڑے آرام نال کھڑا، اندے وچوں او خوف تے او ڈر والی کیفیت ختم ہو گئی۔ فرمایا میں پھر تلاوت کرنا وقت اندے تے پھر وہی کیفیت طاری ہو گئی ہے، میں پھر تلاوت بند کر دیتی ہے، پھر میں تلاوت کیتی۔ توجہ کرنا ذرا غور فرمانا، 2-3 مرتبہ اے معاملہ پیش آیا، عرض کر دینے اللہ دی رسول پھر میں تلاوت بند کر دیتی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اسید اگر تو قرآن دی تلاوت کردہ رہندا او اللہ پاک دی رحمت سی جڑی تیرے تے نازل ہو رہی سی، اور جڑی روشنی تو ویکھی اور رب دے نوری ملائکہ تیرے کولوں قرآن دی تلاوت سنن لئی آئے سن، جنہاں نو دیکھ کے گھوڑا تبک رہا سی۔ فرمایا اگر تو تلاوت کردہ رہندا اسے طرح صبح ہو جاندی، لوگ ویندے رب دے ملائکہ تیرے کولوں قرآن سن رہے ہوندے۔ کیوں؟ ان دی وجہ کی ہے کیونکہ قرآن سننا ایسا پیارا عمل ہے، رب دے نوری ملائکہ بھی قرآن دی تلاوت سن دینے۔ اور لوگوں میں صدقے جاواں قرآن دی تلاوت سننا اینا پیارا عمل ہے کہ صاحب قرآن بھی قرآن دیاں تلاوتاں سن دینے۔ میرے آقا بھی قرآن پاک دیاں تلاوتاں سن دی۔ ایک دن میرے محبوب پیغمبر علیہ السلام انج رات دیاں تاریکیاں اندر جا رہے نے تے اچانک گھر وچوں قرآن پاک دی آواز آئی ہے لوگوں اور نوجوانوں رات دیاں تاریکیاں اندر جڑا وقت اسی موبائل تے برباد کر رہے ہونے ہیں، جڑا وقت اسی انٹرنیٹ تے لوگاں دیاں عزتاں نو برباد کر کے اپنے ایمان دا جنازہ کڈ کے اج دا نوجوان جڑا وقت گزار رہا ہوندا ہے، اس وقت دے اندر اگر رات دی تاریکی اندر پہچان نہ ہوندا کہ اے کس صحابی دا گھر تے گھر وچوں تلاوت دی آواز سنی جاندی تے پتہ لگدا اے میرے پیغمبر دے پیارے صدیق دا گھر، اے فاروق اعظم دا گھر، اے پیارے عثمان بن عفان دا گھر، اے میرے پیارے علی دا گھر۔ او لوگوں قرآن سن کے پتہ لگدا اے میرے محبوب پیغمبر دے پیارے ابو موسیٰ اشعری دا گھاری رضی اللہ تعالی، میرے آقا علیہ السلام اور میری تیری اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ مبرہ رضی اللہ تعالی عنہ بھی میرے پاک پیغمبر علیہ السلام دے نال جا رہیاں نے تے جدو قرآن پاک دی آواز سنی میرے پیغمبر دے چل دے قدم رک گئے نے، میرے آقا ایتھے ہی ٹھہر گئے نہیں، میرے پیغمبر رک گئے نے تے کی سنے آؤ میرے پیغمبر دا او غلام قرآن پاک دی تلاوت کر رہے آوے جن دے بارے میرے آقا علیہ السلام نے فرمایا لوگوں اللہ پاک نے سیدنا داؤد علیہ السلام نو ایسا پیارا انداز ایسی پیاری آواز عطا فرمائی، اور جدوں اپنی کتاب دی تلاوت کریا کر دے آسمان جناب ان اڑ دے پرندے رک جایا
फरमाया कर दी उन्हां दी सोनी सुरीली प्यारी आवाज़ सुनन लई। मेरे आका ने फरमाया लोगो अगर कदी तहाडा भी दिल करे कि असी दाऊद अलैहिस्सलाम दी प्यारी आवाज़ सुनिए, फरमाया मेरे अबू मूसा अशारी कोलों रब दा कुरान सुन लिया करो, रब ने ओना जैसी प्यारी आवाज़ अता कीती। मेरे आका अज रुके ने ते की वेखिया, मेरे पैगंबर दा प्यारा गुलाम सैयदना अबू मूसा अशारी रजी अल्लाह ताला तिलावत पिया करदा सूरतुल बकरा दी। मेरे आका खड़े होके तिलावत सुनदे ने, इन्हां ने तिलावत मुकम्मल कीती ते सौ गए। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम सुबह जदों मुलाकात हुई है फरमाया ओ प्यारे अबू मूसा यार मैं रात कुरान दी तिलावत सुन रहा सा, तो जल्दी बंद कर दी ये प्यारे आ बड़ा मजा आ रहा सी। ते मेरे पैगंबर दा गुलाम अल करदा सोने काश मैनू पता लग जांदा कि रब दे हबीब मेरी तिलावत सुन रहे ने, मैं होर ज्यादा लंबा कर देंदा अपनी तिलावत नू। और लोगों मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम भी अल्लाह दे कुरान दियां तिलावतां सुनिया कर दी। एक मौका इंज दा भी आया, मेरे पैगंबर ने अपने गुलाम नू फरमाया मैनू कुरान दी तिलावत सुना ना। मेरे नबी दा जानिसार अर्ज करदा सोने कुरान तहाडे ते नाज़िल होंदा है ते पढ़ के मैं सुनावा किवें हो सकदा है। मेरे पैगंबर ने फरमाया हाँ हाँ मेरा दिल करदा अज मैं भी कुरान सुना, मेरा भी कुरान सुनन नु दिल करदा है। ते मेरे पैगंबर दे गुलाम ने अल्लाह दे कुरान दियां तिलावतां शुरू कर दित्तियां ने ते पढ़िया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम या अय्युहन्नास तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिनहा ज़ौजहा व बस्स मिनहुमा रिजालन कसीरन व निसाअन वत्तक़ुल्लाह अल्लज़ी तसअलून बिही वल अरहाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा। मेरे पैगंबर दे गुलाम ने कुरान पढ़िया। कुरान लोगों सूरा निसा दियां तिलावतां शुरू हो गई ने। सूरा निसा दियां प्यारियां प्यारियां आयात मुबारक इंज लड़ियां बन बन के सामने आ रही ने ते मेरे पैगंबर दा गुलाम पढ़ी जा रहा वे हत्ता के इस मुकाम ते पहुंचे आओ फ़कैफ़ा इज़ा जिना मिन कुल्ली उम्मतिन बिशहीद व जिना बिका अला उलाई शहीदा। मेरे पैगंबर दे गुलाम ने आयत मुबारक पढ़ी है ते मेरे आका ने फरमाया रुक जा ठहर जा रुक जा ओ मेरे गुलाम बस कर कुरान पाक की तिलावत बंद कर दे। मेरे नबी दा जानिसार फरमांदा लोगो मैं इंज मुड़ के वेखिया ते नबी पाक ज़ारो की तारा सुबहाई जा रहे ने, मेरे आका रोई जा रहे ने। मेरे आका दियां अखियां चों आंसुआं दियां लड़ियां बह निकलियां ने। ऐसा बंधन टुटिया वे जिहड़ा रुकन दा नाम नहीं पिया लैंदा। वीरा मैं दावते फिक्र पेश करना चाहना, मेरा पैगंबर कुरान दी तिलावत सुने ते अखियां चों आंसू जारी हो गए। तो रमज़ानुल मुबारक दे अंदर पूरे दा पूरा कुरान सुन गया, फिर भी तेरी ओही कैफियत, फिर भी तेरी ओही हालत, फिर भी तेनू अपनियां जवानियां ते मान, फिर भी तेनू अपनियां आकड़ां ते मान, कानू करना ए मान हुसन ते जवानी दा बंदिया जिंदगी आ तेरी बुलबला पानी दा। हजरात मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम अपने सहाबी नू कह रहे ने, हालांकि मेरे आका कौन ने जिन्हां दे सीना पाक ते अल्लाह पाक ने कुरान पाक नाज़िल फरमाया। मेरे आका फरमा रहे ने कि मेरे सहाबी मैनू कुरान पढ़ के सुना। और मेरे प्यारे भाइयों मैं एक सवाल करना चाहना, मैं दावत फिक्र पेश करना चाहना, दरसे कुरान सुनने वास्ते आए हो कुछ हासिल करके जाओ।
ذرا میں تو بھی اندازہ کریے کسی دی زندگی 30 سال ہو گئی, کسی دی 40 سال ہو گئی, کسی دی 50 سال ہو گئی, کیا اسی بھی زندگی اندر کدی آ کے قاری صاحب نو کہا ہے کہ قاری صاحب اج میرا دل کر رہا ہے میں قرآن دی تلاوت سنا؟ چلو مسجد دے اندر آنا قاری صاحب نو کہنا تے بڑا دور رہ گیا. موبائل ہر ٹائم ساڑے ہاتھ دے اندر تے موبائل اسی استعمال پتہ ہے کنا کرنے ہیں. پچھلے دنوں دے اندر ایک پلے سٹور تے نویں ایپ آئیے, ان دے اندر فنکشن ہے کہ جدوں بھی تسی اپنا موبائل انلاک کرنا ہے نا, سامنے قرآن پاک دی ایک آیت مبارکہ آ جائے گی, ان دی تلاوت کرو, تلاوت کر کے اپنا موبائل کھول لو. ایک صاحب نے اپنا تجربہ لکھیا, انہیں کہا میں اے ایپ اپنے موبائل انسٹال کیتی ہے تے صرف آج میں نو اندازہ ہویا ہے کہ میں دن اندر موبائل کنا استعمال کرنا, کنا میں موبائل نال جڑیا ہویا. وہ آندہ ہے ایک ایک آیت کر کے ایک دن اندر میں 2.5 سپارے تلاوت کر لیں. میرے پیارے بھائیو ذرا اندازہ کرو ساڈا موبائل نال کنا تعلق ہے, موبائل دے اندر اسی کتنے زیادہ مصروف ہو گئے ہیں. تے کدی ساڈا دل کیتا ہے کہ موبائل تے ہی اسی کسی اچھے قاری دی تلاوت سن لئیے؟ سانو فیس بک تو ویل ملے تے ادھر آئیے, سانو ٹک ٹاک تو واٹس ایپ تو دیگر پتہ نہیں کنیاں بیماریاں تے کنے عذاب آ گئے نے, انہاں تو سانو نجات ملے تے کدی سانو اے بھی فکر لاحق ہوئے. آخری بات سنو تو میں اپنی بات نو سمیٹا. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا غلام سیدنا عبداللہ بن عمر سب کو رضی اللہ, اسی تے دن رات رب دیاں نعمتاں استعمال کرنے ہیں, دن رات کھانے ہیں پینے ہیں, سونا پہننے ہیں, سونا کھانے ہیں, سونیاں ساڑے کل سواریاں موجود نے, پھر بھی ساڑے سکوے نہیں مکدے, پھر بھی ساڑیاں گلہ نہیں مکدیاں. مر گیا فلاں ہو گیا, فلاں نقصان ہو گیا, یہ ہو گیا, وہ ہو گیا. اور میرے پیارے بھائیو میرے محبوب پیغمبر دے صحابہ دی زندگی اندر جنیاں آزمائشاں تے پریشانیاں آئیاں نے, انہاں تے رب نے سانو آزمایا ہی کوئی نہیں. اسی دن اندر 4 واری تے کھا لینے ہیں, لیکن کدی انج دا موقع نہیں آیا کہ سانو درختاں نے پتے کھا کے وقت گزارنا پیا ہوئے. میرے محبوب پیغمبر دے صحابہ نے درختاں نے پتے کھا کے اے رب دا قرآن ساڑے تک پہنچایا ہے. اور قرآن نال محبت کنی ہے, پانی دا گھٹ بھریا سیدنا عبداللہ بن عمر نے رضی اللہ تعالیٰ عنہ. بات اختصار نال عرض کرنا چاہنا, پانی پی کے تے زاروں کی تار رون لگ گئے. ساتھیوں نے پوچھا عبداللہ کیوں رو رہے ہیں؟ فرمایا لوگو میں ٹھنڈا پانی پیتا ہے, میں نو اللہ دا قرآن یاد آ گیا ہے. پوچھا کیڑا مقام؟ فرمایا اللہ پاک نے فرمایا وَحِيلَ بَيْنَهُمْ وَبَيْنَ مَا يَسْتَهُونَ. قیامت دے دن اللہ پاک جہنمی لوگاں دے درمیان, توجہ کرنا آخری باتاں نے, جہنمی لوگاں دے درمیان اور انہاں دی خواہشات دے درمیان آڑ کھڑی کر دیں گے, رکاوٹ پیدا فرما دیں گے. جہنمی لوگاں دی کوئی بھی خواہش پوری ہو سکتی تے جنتیاں نے بارے رب نے فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ. جو منگو گے جو خواہش کرو گے میں رب عطا کر دیں گا. جہنمی لوگ چیخ رہے نے, چلا رہے نے. تے حضرت عبداللہ بن عمر فرمایا میں رویا پتا کیوں ہاں؟ فرمایا تانوں نہیں پتا جہنمی لوگاں دی خواہش کی ہوئے گی. پانی نال مناسبت کیے ویکھے آجے اسی دے قرآن تو دور ہو گئے ہیں نا, سانو تے قرآن پاک دی فکر کوئی نہیں, قرآن پاک اندر غور اسی کری کیتا ہی نہیں. پیغمبر دے صحابی نے پانی پیتا ہے, پانی دے نال قرآن پاک دی مناسبت. فرمایا میں اس وجہ تو رو رہے ہیں کہ رب نے فرمایا جہنمی لوگاں دے درمیان تے انہاں دی خواہشات دے درمیان رکاوٹ پیدا کر دیتی جائے گی. اور انہاں دی خواہش پتہ کی ہوئے گی؟ کیونکہ جنتیاں دی ہر گل منی جانی ہے. وہ کہن گے اللہ کچھ لوگ ایسے سن جڑے دنیا تے ساڑے نال چل دے پھر دے کاروبار کر دے, آج وہ نظر نہیں آ رہے. اللہ فرمان گے وہ جہنم اندر چلے گئے. اللہ سنے گل کرنا چاہنے ہیں, جدو آمنا سامنا ہوئے گا نا تے جہنمی لوگ چیخ پہن گے, چلا پہن گے, اچھی اچھیاں ہاما مار کے رو پہن گے. فرمایا وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ. جہنمی لوگ جنتیاں نو آوازاں دین گے تے کی کہن گے ان افیزو علینا من الماء. اوہ اسی تے مر گئے, اسی تے ہلاک ہو گئے ماراں کھا کھا کے, اسی تے ذلیل ہو گئے ہیں جہنم اندر جل جل کے.
کو پانی دا گھٹ ہی پلا دیو، کو پانی دا گھٹ دے دیو۔ فرمایا اج پانی پیتے مینوں او منظر یاد آ گیا ہے، میں اس وجہ تو رو رہے ہاں۔ فرمایا اگے جواب آئے گا قالو ان اللہ حرمہما علی الکافرین، اوے ظالمو دنیا تے رہ کے ساڑا مذاق اڑانے والو کہ جدو نمازی جنت اندر چلے گئے اسی پہلے ٹر جائیں گے، جدو مولوی جنت اندر چلے گئے اسی پہلے ٹر جائیں گے، فلاں چلا گیا اسی پہلے چلے جائیں گے، تو اسی دنیا تے ساڑا مذاق اڑان دے سو، ساڑے بارے گلاں کر دے سو، ساڑے بارے طرح طرح دے جملے کستے رہے۔ ان اللہ حرمہما علی الکافرین، تسی دنیا تے انکار کر دے رہے، ایہو جو انکاریاں تے اللہ پاک نے جنت دا پانی بھی حرام کر دیتا ہے، جنت دا کھانا بھی حرام کر دیتا ہے۔ غور کرو قرآن پاک اندر، تدبر کرو، فکر کرو قرآن پاک کے اندر۔ میرے پیارے بھائیو ذرا اندازہ کرو، میں ایک سوال کرنا ہے تہاڈے کولوں ہاتھ نہیں کھڑے کروانے۔ پیغمبر دے صحابہ دی ایک کیفیت ہے کہ پانی پین تے قرآن یاد آ جائے تے پوری دیانتداری نال سوچے آجے آج کنے دن ہو گئے نے قرآن پاک دی تلاوت کیتے، کاروبار نو روز جاندے ہو نا، دکان نو ٹائم روز دینے ہیں، موبائل نو ٹائم روز دینے ہیں، اندازہ کرو قرآن پاک دی تلاوت کیتے ہیں کنے دن ہو گئے نے۔ تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے بڑا پیارا سانو ایک تحفہ عطا فرمایا ہے۔ آقا فرماندے نے جڑا بندہ رات سون تو پہلے 100 ایتاں قرآن پاک دیاں پڑھ لیندا ہے نا، اللہ پاک انہوں پوری رات دے قیام دا ثواب عطا فرما دیندے۔ لو اے گفٹ تہاڈی خدمت اندر پیش کراں تے اپنی بات نو سمیٹاں۔ 100 ایتاں تسی حیران ہووے کہ 100 ایتاں پڑھنیاں کیویں نے؟ نبی پاک نے فرمایا جڑا بندہ سورہ ملک ہر روز پڑھدا ہے، جدوں قبر اندر جائے گا اے سورہ ملک اللہ پاک دے دربار اندر جھگڑا کرے گی، اور ایک روایت دے اندر آندا ہے کہ جس طرح مرغی اپنے بچیاں نو چھپا لیندی ہے اس طرح انو چھپا لے گی، اور رب نو کہے گی اللہ اگر اینو عذاب دینا ہے مینوں قرآن وچوں کڈ دے۔ کیا سورہ ملک نو اللہ پاک قرآن پاک وچوں کڈن گے؟ نہیں کڈن گے۔ اللہ پاک اس بندے نو جہنم تو بچا لین گے۔ سورہ ملک دیاں آیتاں نے 30، بولو کنیاں نے؟ ان دے نال ملاؤ سورہ سجدہ، الف لام میم تنزیل الکتاب لا ریب فیہ من رب العالمین، ان دیاں آیتاں بھی 30 تے 30 کنیاں ہو گئیاں؟ میری اور تہاڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ مبرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک جدو رات بستر تے آندے نا، ہر روز ہر رات جدو بستر تے آندے، آقا علیہ السلام سورہ اخلاص، قل هو اللہ احد، سورہ فلق اور سورۃ الناس، اے تینے سورتاں انہاں نو پڑھ دے اپنے سر پاک تے چہرہ مبارک تے اور پورے جسم تے انہاں نو پھیر لیندے، ایک مرتبہ پھر دوسری مرتبہ پڑھ دے اسی طرح کر دے، پھر تیسری مرتبہ پڑھ کے اسی طرح کر دے۔ نبی پاک 3 مرتبہ اے عمل کریا کر دے۔ انہاں تیناں سورتاں دیاں آیتاں نے 15 تے 15 تیا 45، 60 او سن تے 45 یہ کنیاں ہو گئیاں؟ 105۔ ان دے نال ملاؤ آیت الکرسی، آیت الکرسی دے بارے کافی ساری حدیث مبارکہ نے محبوب پیغمبر نے فرمایا جڑا پڑھ کے سو جاندا ہے پوری رات شیطان نیڑے آندہ نہیں، رحمت والا فرشتہ اندے تو دور جاندہ نہیں، اور مال تے پڑھ کے پھوک مار کے سو جا کوئی چور ڈاکو نہیں آئے گا۔ 106 اور آخری 2 آیتاں سورۃ البقرہ دیاں نبی پاک نے فرمایا جڑا انہاں نو پڑھ لیندا ہے کافا تاہو ان دے لئی کافی ہو جاندیاں نے۔ محدثین نے لکھیا رات دے قیام تو کافی ہو جاندیاں نے، چوراں ڈاکواں تو کافی ہو جاندیاں نے، اور اچانک حادثات تو کافی ہو جاندیاں نے۔ میرے پیارے بھائیو اے آیتاں نے 108 جڑا بندہ انہاں نو پڑھ لیندا ہے اللہ پاک انہوں عذاب قبر تو بھی محفوظ فرما لیندے نے، چوراں ڈاکواں تو بھی محفوظ فرما لیندے نے، اچانک حادثات تے بیماریاں تو بھی محفوظ فرما لیندے نے، اور 100 آیتاں دی برکت نال اللہ پاک پوری رات دے قیام دا ثواب بھی عطا فرما دیندے۔ ہن ذرا اندازہ کرو خاں ساری زندگی اندر کنیاں کوئی ایسیاں راتاں نے جڑیاں سے نبی پاک دی سنت دے مطابق ہے سورتاں پڑھ کے ستے ہوئی ہے۔ اللہ پاک سانو فکر کرن دی توفیق عطا فرمان، آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ 6 منٹ ہوتے ہو گئے نے، ان دی میں معذرت کرنا، اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمان۔